فرماندے نے میں بچپن اندر چھوٹا جا ہوندا سا اجے بھی انہاں پتھراں تے درختاں نو جاننا وا آقا فرماندے نے میں پتھراں درختاں نو پہچاننا وا جس گلی بازار چوں میں گزر جاندا گلیاں تے پتھر اور درخت جھک جھک کے مینوں ادب نال سلامیاں کر لگ جایا کر حضور دا احترام پتھر کر رہے ہیں درخت کر رہے ہیں پتھراں پہچانے ہیں درختاں پہچانے ہیں کہ آپ رب دے سچے نبی نے سوائے انسان اور جنات اے دو پہچانن دے بعد بھی نافرمانی تے سرکشی کرتے ہیں مگر نہ دنیا دی باقی ہر شے تابعدار ہے حضور دا مقام بھی جان دی ہے ہر شے آپ دی تابعدار صحیح مسلم دی روایت ہے ایک دن مرشد پاک احد پہاڑ تے چڑھے احد پہاڑ ویکھیا جی اللہ پاک تو انہوں دکھائے ایسے سال ہی دکھا دے رب تو انہوں مکہ مدینے لے دے آمین کہہ دے مدینیوں حضرات بالکل قریب ہی ہے 12-14 کلومیٹر دا لمبا چوڑا احد پہاڑ پتھران دا ذخیرہ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم احد پہاڑ تے چڑھے احد پہاڑ نے کمبڑا شروع کر دیتا ہلنا شروع کر دیتا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ یہ تینے نبی پاک دے غلام حضور دے نال نے آقا جب احد پہاڑ تے چڑھے پہاڑ کم رہے ہیں تو امام کائنات نے اپنا پاؤں چکیا اٹی چکی اینج پہاڑ تے ماری حضور پتہ کی فرماندے نے اس بوت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدًا حضور نے ایڑی احد پہاڑ تے ماری اوے احد رک جا کیوں اپنا آپ بخانا ہے کیا تینوں پتہ نہیں میں رب دا نبی تیرے تے سوارا سبحان اللہ ایک مرتبہ کیا رک جا کتنے مرتبہ کیا ایک مرتبہ کیا خدا دی قسم احد پہاڑ فوراں رک گیا ادوں دا رکیا ہے آج تک رکیا ہے قیامت تک رکیا رہے گا اللہ کرے جمیں احد پہاڑ نے دیکھو نا پہاڑ حضور دا مقام جاندا ہے آپ دی عظمت اور شان پہچاندا ہے جس طرح پتھراں پہاڑاں آپ نو پہچانے اسی بھی حضور دا مقام پہچانن والے بن جائیے آمین کہہ دو قرآن اندر فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا عظمت اور شان دے کیا کہنے حضرات دنیا دی ہر شے نے آپ نو پہچانیا ہے پتھراں بھی پہچانیا درختاں بھی پہچانیا اور سنو ذرا میں تہاڈا ذوق تازہ کراں ادھر میری طرف ویکھیا جے دو تین جملے ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا مار کا تو کچھ بجا بھی سمجھ آ جاندی ہے ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں اوندے حسن و جمال دا ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال جگ سارا اوندہ تابعدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اگلے جملے اندر کرنٹ بڑا جے تو شارٹ پہنی جی انشاءاللہ حضرات میری طرف ویکھیا جے امی عائشہ دا حجرتی جنت دا ٹکڑا امی عائشہ دا حجرتی جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ پسوہا والا مکھڑا اس ٹکڑے وچ پسوہا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں
اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. پوری کائنات واسطے آمینہ دے لالو اللہ پاک نے امام بنایا، رہبر و رہنما بنایا. میں عرض کر رہا پتھراں بھی حضور نو پہچانیا، درختاں بھی پہچانیا. صحیح البخاری بھی روایت ہے میرے مرشد پاک ایک دن ممبر تے چڑھ کے خطبہ دے رہے. اے سنو نوجوانوں بزرگوں ویرو، اے گل ذرا دھیان نہ سنیا جے. امام کائنات خطبہ دے رہے نے، ممبر تے تشریف فرمانے، آپ دے دائیں بائیں رون دی آواز آئی جویں چھوٹا بچہ بلک بلک کے دودھ پین والا بچہ اپنی امی دی جدائی اندر روندا ہے، انج رون دی آواز آئی. مرشد پاک ممبر تو نیچے اترے، صحابہ دے سونےوں والا کون رو رہا؟ ایک دی رون دی آواز آ رہی، ایک سکا کھجور دا تنا، سکا کھجور دا تنا. میرے تیرے مرشد پاک نے اس تنے نو پکڑیا، سینے لایا، تھپکی دے کے چپ کرایا. آقا فرماتے نے صحابیو اے کھجور دا تنا میرے نال محبت بڑی کرتا ہے، ادب بڑا، احترام بڑا، عزت بڑی، پیار بڑا کرتا ہے. پہلا میں اس کھجور دے تنے نال ٹیک لا کے خطبہ دیا کرتا. آقا فرماتے نے پلک کے اینج روئی جاندے ہیں جویں دودھ پیتے بچے اپنی امی دی جدائی اندر رویا کرتے ہیں. حضرات ان درختاں بھی پہچانے ہیں، کھجور دیاں تڑیاں بھی پہچانے ہیں کہ حضور رب دے سچے نبی اور آخری نبی بن کے آئے ہیں صلی اللہ علیہ وسلم. صحیح البخاری پرندیاں پہچانے ہیں. تسی کہو گے دلیل کیے؟ ایک دن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے، صحیح البخاری نبی پاک جا رہے ہیں سفر دے، ایک چڑیا چھوٹا جا پرندہ میرے مرشد پاک دے قدماں دے اندر آ کے چڑیا بہ گئی، اپنے پرانوں ٹلیاں کر کے چون چون کر رہی. صحابہ دے نے سانو نہیں پتا چڑیا کی کہہ رہی. امام کائنات نے فرمایا پروانے ہو یہ چڑیا مائیں، ماں کو بچیاں دا ٹکڑا برداشت نہیں. اس چڑیا نے میں نو پہچان لیا کہ میرا رب سچا اور آخری نبی ہاں. یہ تواڈیاں شکوے شکایتاں کر رہی ہے. چڑیا دے دو کسے بچے چکے نے، کنے چکے نے؟ حضرت عبداللہ بن مسعود آندے نے سونےو اساں بچے چکے نے. آقا فرماندے نے جلدی کرو جتھوں چکے جے اوتھے پہنچا کے آؤ. میاں میں دسنا چاہنا ان پرندیاں بھی پہچانے ہیں کہ حضور رب دے سچے نبی بن کے آئے نے. اللہ پاک دے سچے نبی اور رسول بن کے آئے نے. سنیا جے گل پہ ایک دن مرشد پاک صلی اللہ علیہ وسلم جا رہے نے، ایک بندہ دوڑدا دوڑدا آیا، آگے آندا سونےو میرا اونٹ بولا ہو گیا ہے، اونٹ پاگل ہو گیا ہے، نکیل تے رسی توڑا کے نس گیا ہے، آؤ ذرا میرے اونٹ نو سمجھاؤ. میرے مرشد پاک فرماندے نے ساتھی ہو تسی رک جاؤ ذرا میں اونٹ نال گل کر کے آوا. مرشد پاک ہے جو اونٹ دی طرف تر پے. ایک صحابی آندا سونےو اونٹ دے قریب نہ جاؤ کتے تہاڈا نقصان نہ کرے. میرے آقا فرماندے نے صحابیو ایک جانور بھی جان دینے میں اللہ پاک دا سچا نبی بن کے آیا، آخری رسول بن کے آیا صلی اللہ علیہ وسلم. حضور اونٹ دے قریب گئے، اونٹ نے دوروں ہی دیکھے حضور نو پہچانیا، میرے آقا کی طرف تر پیا. اونٹ ترتا ترتا امام کائنات دے قدماں دے اندر اپنا سر رکھ دیندا ہے، بل بلائی جاندا ہے، روحی جاندا ہے، اکھاں چوں آنسو جاری نال بل بلا رہا. میرے تیرے مرشد پاک نے اپنا دستے شفقت اونٹ دے متھے تے سر تے ہاتھ لایا. میرے آقا تھپکیاں دے رہے نے، اونٹ چپ کر گیا. اے بل بلا رہا، صحابہ دے نے سانو نہیں پتا کی کہہ رہا. آقا فرماندے نے صحابیو اونٹ دا مالک تے چودھری کتھے وے؟ اونٹ دے مالک نو بلایا گیا. جی سونےو آقا فرماندے نے چودھری صاحب اے تیرا اونٹ رو رو کے شکایتاں لا رہے ہیں، ایندے کولو کم بہتا لینا ہے، پٹھے تھوڑے پانا ہے.
اونٹ نے حضور نو پہچان لیا، آپ دے قدمہ دے اندر سر رکھ کے خدا دی قسم رکھدیاں کر رہے ہیں۔ آقا فرماندے نے چودھری تینوں شرم نہیں ہوندی؟ سارا دن کام لینا تے پٹھے کنے پانے نے؟ آندا سونے غلطی ہو گئی، معاف کر دیو، آئندہ شکایت دا موقع نہیں دیاں گا۔ تے میرے مرشد پاک نو مالک چودھری پتہ کی آندا ہے؟ آندا سونے ہو اے رسی پکڑ لو، اے رسی ذرا اونٹ نو نکیل مار دیو۔ نکیل سمجھ دیو پنجابی ج نک آندے نے ٹکیاں نو بیڑیاں نو حضرات آ جاندا اے نکیل مار دیو تے اینو سمجھا دیو تواڈے بعد بھی مینوں کچھ نہ کہے۔ حضور نے فرمایا رسی انج پکڑی، ایک ہاتھ نہ رسی پھڑی، دوجا ہاتھ انج کیتا، خدا دی قسم اونٹ نے نکیل کے رسی پوان واسطے اپنی گردن نو میرے تیرے مرشد پاک دے سامنے لمبیاں کر دیتا ہے۔ آپ پہ ہی گردن نو لمبیاں کر دیتا، کیوں؟ اے جانور جانتے نے کہ حضور رب دے سچے نبی نے، اور نبی پاک دا احترام کرنا بڑی سعادت ہے، بڑی خوش قسمتی دی بات ہے۔ نبی پاک نے انج کر کے نتھ ماری، نکیل پائی رسی مالک نو۔ ایک مینوں آندا جی مولانا کیا اونٹ نو درد نہیں ہوئی؟ ایتھے کسے کٹے نو نتھ مارنی ہوئے نا 20 بندے کٹھے ہو جاندے نے، انہاں لتاں بنو انہوں مدعا کرو، کئی ویڈیو بنا رہے نے، کوئی سوا پڑھ رہے نے، کوئی سیبا پڑھ رہے نے، حضرات پھر بھی وہ کٹا بچہ قابو نہیں ہوندا۔ خدا دی قسم میرے آقا نے کسے بندیاں نو نہیں بلایا، رسی نہیں پائی، لمبا نہیں کیتا، حضور نے ایک ہاتھ انج کیتا ہے، انہیں تھوڑی ایتھے رکھ دیتی، نبی پاک نے دوجے ہاتھ نال نکیل پائی، پھر رسی مالک دے حوالے۔ آندا جی درد نہیں ہوئی؟ میں کہیا ہاتھ آمینہ دے لال دے ہون پیڑاں مک جاندیاں نے۔ خدا دی قسم ہاتھ سرور کائنات دا ہوئے ٹٹیاں ہڈیاں جڑ جاندیاں نے، ہاتھ امام کائنات دا ہوئے حضور انج پانی اندر بگو کے ہاتھ باہر کڈن، اللہ پاک پنجاں انگلاں چوں 5 پانی دے چشمے جاری کر دیندے نے۔ پھر تہاڈا ذوق تازہ کرن لئی صرف 2 جملے، لگیاں توڑ نہیں پائی جاندا ساڈا سونا نبی۔ پھر کہو صرف میں زیادہ تو زیادہ 5 منٹ اور گفتگو کرانگا، ذرا کہو سبحان اللہ۔ مہمان تشریف لے آئے نا بزرگ ماشاءاللہ، اہلاً و سہلاً مرحبا۔ مہمان آگے نا جی توڑے ماشاءاللہ۔ اگے محترم بھائی فرما رہے سن کہ ذرا رش بہت ہے آج، ان دی وجہ نہ مہمان لیٹ ہو گئے نے، آگے نے باہر حال انشاءاللہ انہوں دا بیان ہونے والا، ذرا جاگ کے تشریف رکھو انشاءاللہ توڑا ایک منٹ بیکار نہیں جائے گا، عبادت بن جائے گا، اچھی تو انشاءاللہ۔ لگیاں توڑ نہیں پائی جاندہ ساڈا سونا نبی، لگیاں توڑ نہیں پائی جاندہ ساڈا سونا نبی، پتھرانو کلمے پڑھائی جاندہ، درختانو کلمے پڑھائی جاندہ ساڈا سونا نبی، اجتے سارے نبی گنے اللہ، اجتے سارے نبی گنے اللہ، ساڈے نبی دا ہر معجزہ نرالا، سونا انگلاں جو چشم چلائی جاندہ، سونا انگلاں جو چشم چلائی جاندہ ساڈا سونا نبی صلی اللہ علیہ وسلم۔ اونٹ بھی آپ کا عدل کر رہے، اونٹا بھی پہچانیا، اے سویا جدرا تیار نر صحیح البخاری، قربانی عید دا دن نے، بڑی عید دا دن نے، میرے مرشد پاک دے کول 6 اونٹنیاں ذبح نہر کرن واسطے لے آندیاں گئیاں، میرے تیرے مرشد پاک نے چھری پھڑی، اے سویا جدرا تیار نال نبی پاک نے چھری پھڑی تاکہ جانورانوں ذبح نہر کیتا جائے، قربان کیتا جائے۔ اور خدا دی قسم لوگوں ایک گپ نہیں، صحیح البخاری ہے، میرے مرشد پاک نے چھری پھڑی، جڑے 6 جانور اونٹ دور کھڑے نے، انہاں جو پہلے نمبر والی اونٹنی نے میرے مرشد پاک کو پہچانیا، آپ دے ہاتھ اندر چھری ہے، جانور سمجھ دے میں آمینہ دے لال دے ہاتھوں ذبح ہونا بڑی سعادت دی بات، نہر ہونا بڑی سعادت دی بات۔ پہلے نمبر والی اونٹنی دوڑ کے میرے پاک پیغمبر کو جلدی آپ بھی آ گئی، نہر ہون واسطے اس اونٹنی نے نبی پاک دے سامنے اپنی گردن نو لمبیاں کر دیتا ہے، حضور نے نہر کیتا، خون دے پھوارے نکلے، اونٹنی زمین تے
گر گئی. دوجے نمبر والی اونٹنی جلدی نال دوڑ کے آئی, آقا نے اینوں نہل کیتا, یہ بھی زمین تے گر گئی. تیجے نمبر والی آئی, باری باری جانور آندے گئے. لاہور والے ہو ایتھے میرے تیرے ملک اندر ویڈیو نٹ تے موجود نے, فیس بک پری پئی. ایک بچہ 20 بندے نو ذبح کرن والے, حضرات بچہ قابو نہیں آ رہے. ایک مولانا صاحب میں ویڈیو دیکھی چھری پھر رہے نے, لتاں باواں بچے دیاں بنیاں نے, وہ ماڑا جا ہلیا جڑا اگے ڈویا مارے ہے. مولانا صاحب کلابازی کھا کے اس خون والے گڑے اندر پٹھے پے. اے ساڈے حالات نے, بچہ نس جائے لوگ چھتاں تے چڑھ جاندے بھی اینو قابو کیویں کرنا ہے. خدا دی قسم اے ساڈے حالات نے. جس مرشد پاک دی عظمت شان, جس مرشد پاک دا ذکر سننا ہے ہو, وہ مرشد پاک چھری پکڑ کے اپنی جگہ تے کھڑا ہے. جانور آپ کا اتنا احترام کرتے, باری باری آتے گئے حضور دے سامنے اپنی گردن لمبیاں کرتے گئے. میرے آقا نہار فرماندے گئے, دسنا پینا ہے کہ انہاں جانوراں بھی پہچانے ہیں حضور رب دے سچے نبی نے. ایک میرے آقا دا صحابی حضرات سفر اندر جاندیاں قافلے تو بچھڑ گیا, جنگل اندر چلا جاندا ہے. جنگل دا درندہ تے جنگل دا شیر, پپریا شیر حضرات ببلیاں ماردا ہوندا ہے. صحابی دا نام سفینہ رضی اللہ تعالیٰ عنہ. حضرت سفینہ نے دیکھیا جنگل دا درندہ دوڑدا لگا ہوندا ہے, حضرات نے چیر پھاڑ دینا ہے. صحابی اچھی بول کے آندا ہے, او جنگل دیا درندیاں خبردار مینوں کھان تو پہلا, چیر پھاڑ دین تو پہلا کن کھول کے سن لے, میں مدنی سرکار دا سچا غلام ہاں, میں حضور دا سچا غلام ہاں. اے جسم تیرے کھان واسطے نہیں, اے حضور دے قدماں تو قربان کرن واسطے آ. میں محمد صلی اللہ علیہ وسلم دا سچا غلام ہاں. شیر جڑا ببلیاں ماردا پیا سی, تون نیوی کر کے گردن نیوی کر کے جھک گیا. حضرات سفینہ رضی اللہ تعالیٰ صحابی دے قدماں دے اندر آ کے اپنا سر رکھ دیندے. حضرت سفینہ نے حضور دا نام لیا, درندہ ادب کر رہا. یہ نہ جدو واقعہ ہو گیا سفینہ مدینے آئے, آ کے ساری گل نبی پاک نو سنائی, سونے ہو میں جنگل دے درندے دے سامنے تو اڈا نام لیا, انہیں بڑا ادب کیتا. میرے پاک پیغمبر فرماندے نے, حضرات ذرا گل پیان نہ سنیا جے, سفینہ جدو تو نام لیا بعد اندر انہیں کچھ تینوں کیا, آندا جی کچھ کہتے رہا سی مینوں سمجھ نہیں آئی. آقا فرماتے ہیں وہ کہہ رہا سی, سفینہ جدو مدینے جائیں آمینہ دلال نو میرا سلام آکھی, ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہما نو میرا سلام آکھی. دوجی باری انہیں کہا عثمان علی حیدر رضی اللہ تعالیٰ عنہما نو سلام آکھی. حضرت صحیب الرومی مؤذن مصطفیٰ بلال نو سلام آکھی. جنہ پہچانے خدا دی قسم پھر آقا دے ساروں چھوڑ کے کدھے گئے. حضرت ابو بکر نے پہچانے سب کچھ حضور دے قدم اندر نچھاور کر دیتا رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عمر نے پہچانے حضور دا مقام, آپ دی حیثیت سیدنا عثمان علی حیدر. حضرت بلال میں آپ کی حیثیت نو جانیا, خدا دی قسم کرم اگ دے کوئلیاں تے پتھراں تے انگاریاں تے لٹایا گیا, نیچے انگارے اوپر بلال